کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ مسجد دے اندر تشریف فرما سن۔ جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لیائے۔ ہاں۔ آپ نے فرمایا بھئی اج نا میں اک بڑی اچھی بات تہانوں دسنی چاہنا۔ جی۔ سنانی اوہنوں اے جیہڑا عمل کرے۔ اچھا۔ اگر اوہ آپ نہیں کر سکدا تے فیر کسے انج دے بندے نوں سکھا دیوے، جی، کہ جیہڑا ایہناں دے اتے عمل کرے۔ واہ، سبحان اللہ۔ صحابی رسول سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، سب توں پہلوں میں ہتھ چکیا۔ صحابہ کرام مرداں دے اندروں نبی علیہ السلام دیاں سب توں زیادہ احادیث بیان کرن والے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سبحان اللہ۔ فرمان لگے، میں سب توں پہلوں ہتھ کھڑا کیتا، میں فرمایا، اللہ دے رسول، مینوں سکھاؤ، میں پوری کوشش کراں گا کہ میں عمل کراں۔ اگر میرے کولوں نہ ہو سکیا تے بطور کفارہ کہہ لو، میں کسے انج دے بندے نوں سکھا دیاں جیہڑا عمل کرے گا۔ جی۔ فرماندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے میرا ہتھ پکڑ لیا۔ سبحان اللہ۔ اوہناں لوکاں دی شان تے عظمت تے قسمت دے کیا کہنے، جنہاں دا ہتھ اللہ دے رسول پھڑدے سن۔ فرماندے، میرا ہتھ پکڑیا تے پنج چیزاں گنیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے۔ جی۔ ایہہ پنج اوہ ہی نیں جنہاں دے بارے اللہ دے محبوب نے پہلوں فرمایا سی کہ میں اوہنوں سکھانیاں جیہڑا عمل کرے۔ واہ۔ سب توں پہلی چیز فرمایا، اتق المحارم۔ اللہ دیاں حرام کردہ اشیاء توں، افعال توں، اعمال توں بچ جاؤ۔ اللہ دے حرام کردہ جیہڑیاں حدود و قیود نیں نا، اوہناں نوں پامال نہیں کرنا۔ اللہ اکبر۔ ایہدا نتیجہ کی نکلے گا؟ فرمایا، تکن اعبد الناس۔ اللہ تعالیٰ دی ذات تینوں حرام توں بچن دی وجہ توں بہتی عبادت کرن دی توفیق دے دین گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اک ایہہ توفیق ملنا، اک بہتی توفیق دین گے۔ واہ، سبحان اللہ۔ باقی لوکاں نالوں اللہ دی ذات تینوں بہتا عبادت گزار بنا دین گے۔ میں بات شارٹ کٹ انشاءاللہ کوشش کراں گا۔ فرمایا، حرام، اوہ مال کھان دا معاملہ اے، اوہ عمل کرن دا معاملہ اے، جتھے جتھے لفظ حرام اے، اوتھوں بچنا اے۔ سبحان اللہ۔ اور حرام دے بارے وی فیر اگے احادیث نبویہ دے اندر بڑی بریکی دے نال وضاحت اے۔ جی۔ اک حدیث مبارکہ دے اندر آوندا اے کہ جیہڑا شخص اک لقمہ حرام دا کھاندا اے نا جی، جی۔ 40 دن تک اوہدی عبادت قبول کوئی نہیں۔ اللہ اکبر۔ نہ نفلی، نہ فرضی۔ پتر، ادھر زوم کر، زوم۔ کوئی عبادت اوہدی قبول نہیں، کوئی عمل اوہدا قبول نہیں۔ نمازاں پڑھے، تہجداں پڑھے، حج، عمرے، زکوٰۃاں، سب کجھ کری جائے، اوہدا عمل ہی قبول کوئی نہیں، کیونکہ اوہدے پیٹ دے وچ حرام دا لقمہ۔ اک لقمہ صرف حرام دا، حرام کمائی نہیں، اک لقمہ 40 دن تک۔ فیر اک ہور حدیث مبارکہ حرام دے متعلق ایہہ بیان کر کے فیر اگے بات نوں انشاءاللہ ٹورنے آں۔ فرمایا کہ اک بندہ بیت اللہ شریف دے کول جا کے غلاف نوں پکڑ لیندا اے یا بیت اللہ شریف دے سینے نال سینہ لا لیندا اے تے کہندا، یا اللہ، ہن تے میں تیرے گھر آن کے تے بیت اللہ دے نال چمٹ کے دعا منگنا پیا تے ہن ہی میری دعا قبول کر لے۔ جی۔ ایہہ تھوڑی دیر پہلے اندر گفتگو ہو رہی سی، جی، جی، کہ ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں، ہاں، کیونکہ اسی حلال تے حرام دی تمیز نہیں کردے۔ فرمایا، اللہ تعالیٰ دی ذات اتوں آپ بذات خود آواز ماردے نیں کہ تیرا کھانا حرام اے، تیرا پینا حرام اے۔ وعلیکم السلام، بسم اللہ جی۔ تیرے جسم دے اتے جیہڑا لباس تے پیریں جتی اے، ایہہ حرام کمائی دی اے۔ تیرے انگ انگ تے لوں لوں دے وچ حرام رچ چکیا اے، میں تیری دعا قبول ہی نہیں کرنی۔ میں تیری دعا قبول نہیں کرنی۔ اللہ دی ذات آپ کہندے نیں، میں تیری دعا قبول کرنی۔ تے اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حرام جیہڑا نا، ایہدے توں بچنا اے، چاہے کوئی عمل اے، چاہے کوئی کھانے پینے دا معاملہ اے، حرام دے قریب نہیں جانا۔ جدوں حرام توں بچاں گے، فیر اللہ تعالیٰ دی ذات سانوں عبادت کرن دی توفیق دے دین گے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عبادت دی توفیق ایسے واسطے ہی نہیں۔ اللہ دی ذات سانوں اپنے گھراں چ جانا پسند ہی نہیں کردے، کیونکہ ساڈے کمائی حلال حرام دے وچ فرق تمیز کوئی نہیں۔ دوسرا عمل فرمایا، وارض بما قسم اللہ لک تکن اغنی الناس۔ اللہ دی تقسیم تے راضی ہو جا۔ ہاں ہاں، اللہ اکبر۔ تے اللہ دی ذات تینوں غنی تے لاپرواہ کر دین گے۔ ایہدا مطلب کی اے؟ ایہدا مطلب ایہہ اے کہ اللہ دی ذات تینوں اپنے در توں علاوہ کسے ہور در دا محتاج نہیں کرن گے۔ واہ۔ واہ۔ رب دی تقسیم تے راضی ہو جا۔ واہ، واہ۔ اوہنے تینوں تھوڑا دتا اے، بہتا دتا اے، اوہدی تقسیم تے۔ جیویں ہنے ای پیر عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ دا واقعہ تسیں سنیا۔ جی، جی، دوبارہ سنایو۔ کہ حضرت پیر عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ، رحمۃ اللہ۔ اوہناں دا اک تجارتی قافلے دے وچ نا بیڑا آ رہیا سی، ٹھیک اے، ساز و سامان دا۔ جی۔ غلام آیا، آ کے کہن لگا، پیر صاحب، اوہ جیہڑا اپنا بیڑا آ رہیا سی نا، اوہ تباہ ہو گیا، غرق ہو گیا۔ پیر صاحب فرماندے نیں، الحمدللہ۔ اللہ اکبر۔ اوہ بندہ چلا گیا، غلام سی جیہڑا۔ فیر تھوڑی دیر گزری، فیر آ گیا جی۔ آ کے کہن لگا جی، اوہ نا خبر دے وچ تھوڑا جیہا فرق لگ گیا سی، اوہ جیہڑا بیڑا ڈبیا اے، غرق ہویا، تباہ ہویا نا جی، اوہ ہور کسے دا سی۔ تہاڈا نہیں۔ ساڈے والا جیہڑا سی نا، اوہ بچ گیا۔ واہ، واہ۔ پیر صاحب فرماندے نیں، الحمدللہ۔ ہاں، ہاں۔ اوہ غلام کہن لگا، پیر صاحب، ایہہ گل دی تھوڑی جیہی ذرا وضاحت وی کر دیو، سمجھا دیو، ہاں، کہ نقصان دی خبر آئی اے، فیر وی الحمدللہ، تے مطلب خوشخبری دسی اے، فیر وی الحمدللہ۔ فیر وی الحمدللہ۔ پیر صاحب رحمۃ اللہ علیہ فرمان لگے کہ اللہ دا ہر حال چ شکریہ ادا کرنا چاہیدا اے۔ واہ۔ تسیں جس وقت نقصان دی خبر دتی اے، مینوں ایہہ سمجھ آئی اے کہ اوہ تجارتی سامان میرے واسطے نقصان دہ سی، میرے حق چ بہتر ای نہیں سی، جیہدی وجہ توں اللہ تعالیٰ دی ذات نے میرے توں پرے رکھیا اے، غرق کر دتا اے، تے میں شکرانے دے طور تے الحمدللہ پڑھیا۔ فیر جس وقت تسیں آ کے دسیا اے کہ اوہ بیڑا کسے ہور دا، ساڈا جیہڑا اوہ بچ گیا اے، اوہ میری قسمت مقدر دے وچ مال جیہڑا اے، اوہ میرا اللہ دی ذات نے فائدہ مند رکھیا سی تے میرے تک باحفاظت پہنچا دتا اے۔ الحمدللہ۔ ایہدا نام اے وارض بما قسم اللہ لک، اللہ دی تقسیم تے راضی ہو جاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جو وی اے، ایہہ اللہ تعالیٰ دی ونڈ جیہڑی اے، اوہدیاں سمجھاں اوہنوں نیں۔ کوئی شک نہیں، کوئی شک۔ ایہہ میری تہاڈی سوچ جیہڑی اے، ایہہ اک محدود اے۔ ناقص سوچ۔ ناقص سوچ۔ ٹھیک آہندے او۔ تو نبی علیہ السلام نے ارشاد فرمایا، رب دی تقسیم تے جس وقت راضی ہو جاؤ گے نا ہر حال چ۔ اور سیدنا داؤد علیہ السلام دے بارے آؤندا اے، جی، کہ کھانا کھاندے سن نا جی، جی، ہر لقمے تے الحمدللہ۔ الحمدللہ۔ بسم اللہ، ہر پانی دے گھٹ تے الحمدللہ۔ اور اسے طرح سوئی، اوہ کپڑے سلائی کردے سن، سوئی دے ہر ٹانکے تے بسم اللہ، یعنی کہ اللہ تعالیٰ دا ذکر ای کردے سن۔ ہاں، ہاں۔ ہر حال دے اندر رب دا شکر، رب دا ذکر کردے رہنا چاہیدا۔ ایہدا فائدہ کی ہوئے گا؟ اللہ دی ذات اپنے در توں علاوہ کسے ہور دے در دا محتاج نہیں کرن گے۔ اللہ اکبر۔ ایہہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایویں نہیں آکھیا۔ ایویں نہیں آکھیا۔ کہ میں سکھانا اوہنوں جیہڑا عمل کرے گا۔ سبحان اللہ۔ تیسری چیز فرمایا، وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا، اپنے ہمسایاں دے نال چنگا سلوک کریا کرو، اللہ دی ذات تہانوں مومن بنا دین گے۔ گویا کہ ہمسایاں دے حقوق نوں یا ہمسایاں دے نال اچھا سلوک کرن نوں اللہ دے نبی علیہ السلام نے ایمان دا معیار مقرر کر دتا اے۔ بلکہ اک حدیث مبارکہ دے اندر واضح طور تے آؤندا اے، اس وقت تک بندہ مومن بن ای نہیں سکدا جنی دیر تک اوہدا ہمسایہ اوہدے تے راضی نہ ہووے۔ اللہ اکبر۔ نقصان کردا اے، اوہناں نوں ناراض کردا اے، اوہ بندہ مومن ای نہیں۔ اور اک حدیث مبارکہ آؤندی اے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اک موقع تے نا صحابہ دے اندر تشریف فرما سن۔ ہاں۔ تے سیدنا جبرائیل علیہ السلام آئے انسانی حالت دے اندر۔ اچھا۔ بڑی مشہور و معروف روایت اے، یقیناً تسیں علماء کرام کولوں سنی ہوئے گی۔ اوہ آئے اک بدو، ساڈی زبان چ پینڈو جیہڑا نا ماحول دے وچ بندہ آیا اے۔ اوہدی حالت بدوآں والی اے، پینڈوآں والی۔ جی۔ اوہ نا نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں اٹھا کے تے سائیڈ تے لے گیا۔ صحابہ فرماندے، اسیں سمجھیا کوئی پردے دا، کوئی پوشیدہ مسئلہ پچھنا ہوئے گا، تاں سائیڈ تے لے گیا۔ اس بندے نے بڑی دیر اللہ دے رسول نوں کھلاریا، بڑی دیر کھلاریا۔ سانوں غصہ آؤن لگ پیا، ناراضگی دا اظہار ہون لگ پیا کہ ایہہ بندہ کیویں دا، ایہنوں اللہ دے رسول دے ادب دا یا ایہناں تے ترس نہیں آیا کہ اینی دیر کھلار چھڈیا۔ بڑی دیر، کتے اللہ دے رسول تھک نہ گئے ہون۔ فرماندے جس وقت نبی علیہ السلام واپس آئے نا، آ کے پچھیا، میرے صحابہ دی جماعت، ایہہ بندے نوں جاندے او، کون اے؟ تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عادت ہوندی سی، سینکڑوں احادیث نیں، جس گل دا نہ پتہ ہوندا، فرماندے، اللہ ورسولہ اعلم، اللہ تے اللہ دا رسول ای بہتر جاندے جی، اللہ دے رسول، سانوں نہیں پتہ۔ نہیں پتہ۔ جنا کو دسیا جے اونا کو پتہ اے، باقی نہیں پتہ۔ آپ نے فرمایا سیدنا جبرائیل علیہ السلام سن۔ اللہ اکبر۔ انسانی حالت دے اندر آئے سن اور ہمسایاں دے حقوق بیان کر رہے سن۔ صحابہ کرام فرماندے، اسی حیران ہو گئے، اللہ دے رسول، اینے حقوق ہمسائے دے، بڑی دیر تک ایہنے تہانوں کھلاری رکھیا۔ آپ نے خود اپنی نبوت والی زبان مبارک دے اندر ارشاد فرمایا کہ مینوں اس بات دا خدشہ لاحق ہو رہیا سی کہ جنے کو ہمسایاں دے حقوق نیں، ایہناں نوں کتے وراثت دے اندر شمار نہ کر دتا جائے، شامل نہ کر دتا جائے۔ اتنے حقوق نیں ہمسایاں دے۔ گوانڈھیاں دے۔ گوانڈھیاں دے۔ ہمسایاں دے۔ فیر اسے طرح اک ہور حدیث مبارکہ اے ہمسایاں دے متعلق ای۔ ایہہ حدیث مبارکہ جیہڑی اے نا جی، ایہدے نال جنت جہنم دا جیہڑا نا، اچھا۔ اوہ مطلب جیہڑا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دس دتا اے، واضح کر دتی اے بات کہ ہمسایاں نال چنگا سلوک کرنا جے تے جنتی او، ماڑا سلوک کرنا جے تے جہنمی جے۔ دوسری گل ای کوئی نہیں۔ اک بی بی دے بارے خبر لیاندی صحابہ نے، کہن لگے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، اک بی بی اے، اوہ بی بی بڑے بڑے چنگے کم کردی اے۔ جی۔ پنج فرضی نمازاں وی پڑھدی اے، تہجد وی پڑھدی اے، اشراق وی پڑھدی اے، چاشت وی پڑھدی اے، سالانہ زکوٰۃ وی ادا کردی اے، نفلی صدقے خیرات وی بڑے کردی اے، ماڑیاں غریباں دے نال تعاون کردی اے، فرضی حج وی کردی اے، نفلی عمرے وی بڑے کردی اے، ہور وی دیگر کوئی ہتھی جیہڑا نا نیکی جان نہیں دیندی۔ جی۔ لیکن اوہدا ہمسایہ اوہدے توں بڑا تنگ اے۔ اچھا۔ اوہدے گوانڈھی اوہدے توں بڑے پریشان نیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اوہ بی بی جہنم چ جائے گی۔ اوہو ہو۔ کوئی اوہدیاں تہجداں نہیں، کوئی اوہدیاں نمازاں نہیں، کوئی حج عمرہ زکوٰۃ، کوئی اوہدا عمل قبول نہیں۔ ہمسایاں دے نال ماڑا سلوک کرن دی وجہ توں ساریاں نیکیاں ای ضائع، تے بی بی جہنمی اے۔ فیر فرمایا اللہ دے رسول، اک ہور عورت وی اے معاشرے دے اندر، ساڈے علاقے دے اندر، اوہ بی بی جیہڑی اے نا، اوہ فرضی اعمال بمشکل کردی اے۔ ٹھیک۔ کردی ہے وے، لیکن مساں مر کے، پہنچ کے، ساڈی زبان دے اندر۔ جی، جی، جی۔ لیکن اوہدے ہمسائے اوہدے تے بڑے راضی نیں۔ اوہدے اخلاق دی وجہ توں، اوہدے نال اچھا برتاؤ کرن دی وجہ توں، اوہدی گفتار دی وجہ توں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اس بی بی تے جنت واجب ہو گئی۔ ہاں، ہاں، ہاں۔ گوانڈھیاں نال چنگا سلوک کرن دی وجہ توں اوہ بی بی پکی جنتی اے، تے گوانڈھیاں دے نال ماڑا سلوک کرن دی وجہ توں دوجی بی بی جیہڑی اوہ پکی جہنمی۔ جہنمی۔ بڑیاں ای باتاں نیں، لیکن اوتھے نہیں۔ کنے عمل ہو گئے جی؟ میرے خیال چ تن عمل ہوئے۔ جی۔ جی۔ چوتھا عمل آپ نے فرمایا کہ وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ، جو اپنے واسطے پسند کردے او، اوہ ای اپنے مسلمان بھائی واسطے پسند کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ میں سادہ ٹھوس پنجابی لفظاں دے اندر بات سمجھاواں کہ جیہڑا بندہ چاہندا نا کہ لوک میری عزت کرن، اوہ لوکاں دی عزت کرے۔ واہ، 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 واہ۔ جیہڑا چاہندا نا کہ مینوں کوئی گال نہ کڈھے، ہاں، اوہ کسے نوں گال نہ کڈھے۔ جیہڑا کوئی چاہندا نا کہ میری ماں، بھین، بیوی، بیٹی، بہو، ہاں، گھر دیاں عورتاں عزت دی طرف کوئی نہ ویکھے، ہاں، اوہ کسے دی ہلے نہ ویکھے۔ ایہدا مطلب اے جو اپنے واسطے پسند کردا اے، اوہ کسے ہور واسطے وی پسند کرے۔ واہ۔ جو اپنے واسطے ناپسند کردا اے، اوہ کسے واسطے وی ناپسند کرے۔ سبحان اللہ۔ اپنے واسطے کی ناپسند کردا اے؟ میری کوئی بے عزتی نہ کرے، میرے نال کوئی بدتمیزی نہ کرے، مینوں کوئی گال نہ کڈھے۔ ٹھیک اے، ایہہ چیزاں جیہڑیاں اوہ کسے واسطے وی ناپسند کرے۔ فرمایا، تکن مسلماً، اودوں مسلمان بنے گا، اس توں پہلوں توں مسلمان نہیں بن سکدا۔ جی واہ۔ جو اپنے واسطے پسند کرنا اے، لوکاں واسطے ناپسند کریں، جو اپنے واسطے ناپسند کرنا، لوکاں واسطے پسند کریں، تے توں مسلمان نہیں۔ مسلمان اودوں ہوئے گا جو اپنے واسطے پسند کر، دوسریاں واسطے وی کر۔ واہ۔ جو اپنے واسطے ناپسند کرنا، لوکاں واسطے وی ناپسند کر۔ ناپسند۔ مسلمان بن جائے گا۔ سبحان اللہ۔ آخری اور پنجویں چیز۔ جی۔ فرمایا، ولا تکثر الضحک فإن کثرۃ الضحک تمیت القلب۔ بہتا ہسنا نہیں۔ اچھا۔ بوہتا ہسنا نئیں، زیادہ ہسنا انسان دے دل نوں مردہ کر دیندا اے۔ فیر جس وقت دل مردہ ہو جاوے، فیر انسان دا نیکی کرن تے عبادت کرن تے دل نئیں کردا، دل مردہ ہو گیا۔ اگر دل نوں زندہ رکھنا اے تے ہسنا گھٹ اے، اللہ دی یاد نوں کر کے، اللہ دا ذکر کر کے، اللہ دی یاد دے اندر رونا زیادہ اے۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آؤندا اے کہ اوہ آخرت نوں یاد کر کے اینا روندے سن کہ اوہناں دے رخساراں تے اوہ آنسوآں دیاں پکے نشان پے گئے سن، اینا روندے سن۔ اور قرآن مجید دے اندر وی اللہ تعالیٰ دی ذات ارشاد فرماندے نیں 10ویں پارے دے اندر، جی، کہ ہسیا گھٹ کرو اور رویا بوہتا کرو اللہ توں ڈر کے، اللہ توں ڈر کے بوہتا رویا کرو۔ اور اک حدیث مبارکہ آخری بات بیان کر کے انشاءاللہ بات ختم اے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، قیامت دا دن بڑا سخت اے، بہت سخت دن اے، دور دراز تک چٹیل میدان ہوئے گا، سورج بالکل زمین دے قریب اے اور زمین تانبے دی طرح پگھلدی ہوئے گی۔ ایہہ پنجابی ترجمہ اے۔ جی۔ لوک انج تڑفدے ہون گے جیویں بھٹھی چ دانے بھجدے نیں۔ اور اکو ای سایہ ہوئے گا قیامت والے دن، اللہ تعالیٰ دے عرش دا سایہ۔ ہاں، ہاں، ہاں۔ اور اوہ ست قسم دے خوش نصیباں نوں ملنا اے۔ ست قسم دے خوش نصیباں نوں ملنا۔ ملنا اے جی۔ اوہ کون نیں؟ اوہناں دے اندروں اک بندہ اوہ جیہڑا عدل و انصاف کردا اے۔ ہاں، ہاں۔ إمام عادل۔ سبحان اللہ۔ عدل و انصاف کردا، ظلم زیادتی نئیں کردا، ظلم زیادتی دی آواز نئیں بندا، واہ، اوہناں دا ساتھ نئیں دیندا۔ واہ۔ دوسرا بندہ وشاب نشأ في عبادة الله، جوانی دے اندر رب دی عبادت کرن والا۔ تیسرا بندہ ورجل قلبه معلق في المسجد، جیہڑا بندہ دل مسجد چ لا لیندا اے، بار بار مسجد، مسجد نال تعاون کردا اے، مسجد دی صفائی ستھرائی دا خیال رکھدا اے، مسجد نال پیار کردا اے، مسجد دے اندر وقت دیندا اے، بار بار عبادت کردا اے، جا کے اذاناں پڑھدا اے، نماز پڑھدا اے، نفل پڑھدا اے، قرآن پڑھدا اے۔ مسجد نال دل لان والا بندہ۔ چوتھا اوہ بندہ اے، ورجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه۔ رب واسطے کسے نال محبت کردا اے تے رب واسطے کسے نال ناراضگی کردا اے۔ رب واسطے۔ اللہ واسطے کہ بندہ فلاں بہت اچھا اے، نیک اے، تے اسی اوہدے نال، اسی وی انشاءاللہ اللہ دی محبت دی وجہ توں جیہڑا نا، تے اک دوسرے کول ملن واسطے اکٹھے ہوئے آں۔ اللہ دی رضا واسطے کہ بھائی اویس گھمن صاحب بہت اچھے بندے نیں۔ اچھے بندے دے نال محبت کرنی اے تے اللہ دی رضا واسطے۔ اللہ دی رضا واسطے۔ تے ماڑا بندہ اے، عادی مجرم اے۔ ہاں۔ کیونکہ گناہگار تے اسی سارے ای آں۔ ہاں۔ عادی مجرم اے، گناہاں توں، جرائم توں باز نئیں آؤندا۔ لوکاں نوں تنگ کرن توں، تکلیف دین توں، یا دین دا اینا کو باغی اے کہ سرعام جیہڑا نا اوہ دین دی بغاوت کردا اے۔ ہاں۔ آکڑیا رہندا اے۔ جی۔ میں نئیں ڈردا اللہ دی ذات کولوں، یا میں رب رسول دی نافرمانی کرنا۔ ایسا بندہ، اوہدے نال نفرت کرنا رب واسطے، اللہ واسطے۔ اور اس توں بعد ورجل تصدق بصدقة، اللہ دی راہ دے اندر خرچ کردا اے تے پوشیدہ طور تے۔ ایہدا مطلب ایہہ نئیں کہ ظاہری طور تے خرچ کیتا نئیں جا سکدا۔ ظاہری طور تے وی کیتا جا سکدا، لیکن اس نیت دے نال کہ میں اللہ دی راہ چ خرچ کرن لگا لوکاں نوں وکھا کے۔ جی۔ میرے ولوں ویکھ کے ہو سکدا کوئی ہور وی کر دیوے۔ اس نظریے دے نال واضح طور تے وی درست اے، لیکن پوشیدہ جیہڑا نا، اوہ اس قدر اے کہ سجے ہتھ نال خرچ کرے تے کھبے نوں پتہ وی نہ لگے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا کہ ایسا بندہ وی قیامت والے دن اللہ دے رحمت والے عرش دے سائے تھلے ہوئے گا۔ چھیواں بندہ، فرمایا ورجل، ایہہ کم بڑا اوکھا اے جیہڑا ہن دسن لگا۔ جی، جی۔ ورجل، اوہ بندہ کہ جنہوں کوئی اک خوبصورت، حسین و جمیل، نوجوان اور مالدار عورت، حسب نسب والی عورت، برائی دی دعوت دیندی اے کہ روپیہ پیسہ ساڈے کول اے، ہاں۔ حسب نسب میرا، جی، جی۔ ساڈے والے کوئی میلی اکھ نال ویکھ نئیں سکدا۔ ہاں۔ سانوں کسے نے کچھ نئیں کہنا۔ تے آ توں میرے نال برائی کر لے۔ فرمایا، عورت دی برائی دی دعوت نوں ٹھکران والا بندہ، ایہہ قیامت آلے دن اللہ دے رحمت آلے عرش دے سائے تھلے ہوئے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نال فیر ایہہ وی فرمایا، إن ذلك من عزم الأمور۔ ایہہ بڑے ہمت آلے کماں دے وچوں کم اے۔ اس توں بعد ستواں بندہ، جی۔ جیہڑے بارے ایہہ ایتھوں گفتگو اگے ٹری سی۔ ورجل ذكر الله خاليا ففاضت عيناه۔ جیہڑا بندہ کلا بہہ کے، جدوں لوک ستے ہوندے نیں، کلا اٹھدا اے، کلا بہہ کے رب نوں یاد کردا اے تے اللہ نوں یاد کردا کردا رو پیندا اے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حدیث مبارکہ دا مفہوم اے کہ دنیا جہان دے سمندراں دریاواں دا پانی جہنم دی اگ نوں ٹھنڈیا نہیں کر سکدا۔ ایہہ رب کولوں ڈر کے رون آلے بندے دی اکھ دے اندروں نکلیا ہویا اک آنسو دا قطرہ جہنم دی اگ نوں ٹھنڈیا کر دیندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، ایہہ بندہ وی قیامت آلے دن اللہ دے رحمت دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ تے ایہہ پنجویں نصیحت سی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کہ ایویں بلا وجہ ہسنا نہیں چاہیدا، کثرت نال ایویں ای ہسی آؤنا یا لوکاں نوں۔ اک ہور حدیث مبارکہ اوندی مینوں یاد آ گئی، میں مناسب سمجھنا کہ وی بیان کر دتی جائے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ لوکاں نوں ہسان واسطے جھوٹ بولنا، ایہہ عام جیہڑا ساڈے معاشرے چلدا اے، سٹیج شوواں دے اندر یا عام محفلاں دے اندر، کہ کسے نوں ڈھیٹھ کرن واسطے، بےعزت کرن واسطے اک بندہ اوہنوں طنز کردا اے، دوسرے بندے اپنا فرض سمجھ لیندے نیں کہ اسی وی واری واری سارے حصہ پائیے۔ جی۔ اور اس طنز دے اندر ہاسا مذاق ہوندا اے، اک طنز کردا اے، باقی سارے ہسدے نیں۔ اس بندے دی بےعزتی بدنامی، اوہنوں ڈی گریڈ کردے۔ جی، جی، جی۔ فرمایا، ایسا بندہ کسے نوں ہسان واسطے غلط بیانی کردا، جھوٹ بولدا، 50,000 سال اوہنوں جہنم دی اگ چ جلایا جائے گا۔ اس واسطے بلا وجہ ہسی آؤنا یا لوکاں نوں ہسائی آؤنا، ایہدے نال دل مردہ ہو جاندا اے، بندہ گناہگار ہو جاندا اے، دل تے مہر لگ جاندی، فیر اللہ دی عبادت کرن دا دل نہیں کردا۔ فرمایا، ہسیا گھٹ کرو، رویا بہتا کرو اللہ نوں یاد کر کے۔ واہ قاری صاحب۔ فرمایا، ایہہ پنج چیزاں اوہ نیں جیہڑیاں بڑیاں ای اہم نیں، سکھانیاں اوہنوں نیں جیہڑا عمل کرے۔ عمل کرے۔ جے آپ نہیں کر سکدا تے بطور کفارہ کسے ہور نوں سکھا دیوے، ایہناں تے عمل لازمی کرو۔ واہ، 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 واہ۔ ایہہ میں آخر تے اک واری رپیٹ کر دیاں، پنج چیزاں سن۔ جی۔ سب توں پہلی چیز سی حرام نہیں کرنا۔ جی۔ حرام نہیں کھانا۔ جی۔ دوسری چیز سی اللہ دی تقسیم تے راضی ہو جانا، ہر حال چ رب دا شکریہ ادا کرنا۔ جی۔ تیسری چیز سی کہ ہمسایاں دے نال اچھا سلوک کرنا۔ جی۔ چوتھی چیز ہے کہ جو اپنے واسطے پسند کردے ہو، لوکاں واسطے وی پسند کرو، جو اپنے واسطے ناپسند کردے ہو، لوکاں واسطے وی ناپسند کرو۔ جی۔ تے پنجویں نصیحت ہے تہاڈے تے میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کہ ایویں بلا وجہ ہسنا نہیں چاہیدا، زیادہ ہسنا دل نوں مردہ کر دیندا اے، فیر عبادت کرن تے دل نہیں کردا۔ اللہ تعالیٰ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب۔ ماشاءاللہ، ایہہ جی ساڈے ماشاءاللہ قابل احترام، عزت مآب، ساڈے ملک پاکستان واسطے، ساڈے دین اسلام واسطے اور میرے جیہے انجان بندیاں واسطے بڑا وڈا اللہ پاک دی ذات نے تحفہ محترم کاشف عارف صاحب، حافظ صاحب، ساڈے قاری صاحب شیخوپورہ توں تشریف لے کے آئے۔ بے لوث اللہ دی رضا واسطے پینڈا کیتا، ملن واسطے آئے۔ میں ایہناں دا بہت زیادہ شکر گزار ہاں۔ اور جنے ساڈے آہ پروہنے، جنے ساڈے مہمان تشریف لے کے آئے نیں پنجاب دے مختلف ضلعیاں توں، بڑی بڑی دور دا سفر کر کے آئے، ساریاں دا میں بہت مشکور و ممنون ہاں۔ اور ایہہ جیہڑیاں گلاں ہوندیاں نیں، ایہہ گلاں عمل واسطے ہوندیاں کہ عمل کیتا جاوے سن کے، تے جے اسی عمل کراں گے تے سنان آلے دا وی ایہدے وچ بہت زیادہ نفع فائدہ انج اے کہ اوہناں اپنی گل ساڈے تک، اللہ دا پیغام، پھر پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی حدیث اوہ ساڈے تک پہنچا دتی۔ اوہناں اپنا فرض ادا کر دتا کہ اچھی بات اگانہہ پہنچا دتی۔ اگوں اسی عمل کریے یا نہ کریے، اوہناں نوں اس چیز دا اجر ضرور ملے گا۔ اللہ تہانوں اچھا نعم البدل عطا فرماوے۔